بحرین دے وچ مسلمانوں دے بچے ہاکیاں کھیڈ رہے نکے نکے اطفالن صغارا نکے نکے بچے واسقف البحرین قائد بحرین دا جڑا پادری سی وہ بھی دھوپ سیک رہے سی بیٹھ کے فوقعت القرۃ علی صدرہا ایک بچے نے ماری گیند ہاکی ماری گیند جا کے پادری دے سینے تے لگی ڈھڈ تے لگی فاخذا اس پادری گیند چک لئی فجالوا یطلبونها منہ بچے گئے بچوں کی عادت ہوندی گیند کوئی چک لے کہنے بابا گیند ساڑی دے دے گیند دے دے فابا اس پادری نے کہا کہ گیند کوئی نہیں لبنی تسی نال میں ماری گیند تے نال گینداں منگدے ہون اجے تک بھابی جمے کوئی نہ تے گھراں وچ تربیت ہوندی ہے بھائی پترو جے کم پھس جائے تے حضور دا وسیلہ پانا ہے فقال غلام منهم سالتو کا بحق محمد الا رددت علینا ایک بچہ انہاں وچ اگے ودیا انہیں کہا یار تو سانو نکا سمجھ کے گیند نہ دیندا تے تینوں اسی اپنے نبی دا وسیلہ پاندے تو سانو گیند واپس دے دے تینوں سالتو کا بحق محمد حضور دے واسطے نال تیرے کول گیند منگدیا ساڈی گیند واپس دے دے فابا لعنہ اللہ وصبر رسول اللہ اس لانتی نے گیند بھی نہ دیتی تے رسول اللہ دے خلاف گل کر دیتی ہن جی میں جڑی تہاڈے نال گل کرنی ہوئے وے کہ مدینہ پاک کے حضرت عمر دی عدالت لگی ہوئی بحرین دے گورنر حضرت ابو ہریرہ صحابی رسول تے بچے نو چاہیے اے سی نا کہ جا کے گھر دس دے اور کہندے جی ایک پادری نے حضور دے خلاف گل کیتی او دا شرعی حکم کیوے ابو ہریرہ کول مسئلہ حل نہ ہوندا تے وڈی عدالت مدینے چ لگی ہوئی سی حضرت عمر دی اوتھے مقدمہ جاندا لیکن نہیں دور عمر دے بچے سن فاقبلوا علیہ بسوال جہم امام نے لکھیا کہ بچے ہاکیاں لے کے اس تے ٹوٹ پے فما زالوا يخبطون حتى مات لعنت اللہ علیہ انہاں انے واہ یخبطون دا معنی انے واہ ہاکیاں ماریاں تے او لعنتی پادری مر گیا ہن فرفع ذلک الی عمر ہن سارے عیسائی اکٹھے ہوئے تے حضرت عمر کو مدینے پہنچے کیا جناب تہاڈے دور وچ تے کتا بھی نہیں مریا ساڈا بندہ مر گیا سانو انصاف چاہیے سونا مسلمانہ جے ممتاز قادری دے بارے کوئی تیری دوسری رائے ہے نا تے حضرت عمر دا اے سن کے تے اپنا سینہ صاف کر راوی کہندے فواللہ ما فرح بفتح ولا غنیمت کفرحتی بقتل الغلمان لذالک الاسقف کہندے کیسر و کسرا فتح ہوئے حضرت عمر اتنے خوش کوئی نہیں ہوئے قادسیہ فتح ہویا حضرت عمر اتنے کوئی نہیں خوش ہوئے یرموک فتح ہویا حضرت عمر کوئی نہیں خوش ہوئے مسجد نبی شریف سونے چاندی دے ڈھیر لگے مال غنیمت دے حضرت عمر اتنے کدی خوش نہیں ہوئے جتنا انہاں بچیاں دے اس پادری نو مارن دی وجہ تو خوش ہوئے اوے حضرت عمر خوش ہون تے اسی ناراض ہو گئے تے آپ نے لفظ کی فرمایا الان عز الاسلام فرمایا ہن اسلام عزت والا ہویا ہن اسلام عزت والا ہویا کی مطلب کہ جڑا بڑے صحابہ وچ جذبہ ہے نکے نکے بچے وچ بھی آ گیا آخری آپ نے عیسائیاں نو کی فرمایا فرمایا ان اطفالا صغارا شتم نبیهم فغضبوا له وانتصروا فرمایا عیسائیوں تم کہتے ہو ان بچوں کو گرفتار کیا جائے ان کے والدین کو انہوں نے تمیز ان کو نہیں سکھائی فرمایا ان بچوں کے نبی کو برا بھلا کہا گیا تو بچے غصے نہ ہوتے بچے غصے نہ ہوتے وانتصروا اور غصے ہون دے نال نال اپنی غلامی دا اظہار نہ کر دے واحضر دم الاسقف فرمایا جاؤ عمر کی عدالت میں چمٹیوں کے حقوق ہیں جانوروں کے حقوق ہیں لیکن گستاخی رسول اس پادری کے خون کی عمر کی عدالت میں کوئی قیمت نہیں اس واسطے اسی کہندے ہیں جڑے جج ممتاز حسین قادری دا سن رہے ہیں وہ حضرت رسول اللہ دے فیصلے بھی سامنے رکھن تے حضرت عمر دا فیصلہ بھی سامنے رکھن ہاں مطلب ممتاز حسین قادری دے بارے کوئی غلط فیصلے دی سوچ رہے ہون ہاں اے اسلام ہے اسلام وچ گستاخ رسول نو مارن والے دی کوئی سزا نہیں اے دے اوتے میں اگر اے تے علامت تانوں دسن گے حضور نے کیڑے کیڑے انعام دتے تے جڑا گستاخ رسول نو مار کے آئے تے حضور نے صحابہ نو ویکھ کے فرمایا افلح الوجہ فرمایا تے جنا آ رہا یار ہاں اے تے جنا آ رہا